السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ اج اتوار دا دن اے۔ جنے میرے دوست ویکھن والے نیں، ساریاں نوں آکھاں گا کہ اتوار والے دن ملاقات ہوندی اے جیاں دے نال، تے ٹائم کڈھ کے تے جدوں تسی آؤندے او، فیر کوشش کریا کرو کہ 10 منٹ بہیا وی کرو، ہتھ لا کے نہ ٹر جایا کرو۔ میرے کول پروہنے آئے نیں چوہدری اعظم بیگ صاحب، اور ایہناں دے نال ایہناں دے پوترے نیں بھائی کیف بیگ صاحب۔ ماشاءاللہ بڑا اچھا لگا ایہناں نال مل کے۔ آئے نیں، ایہناں ٹائم دتا، کجھ گلاں ایہناں نوں سنائیاں، کوئی سنیاں۔ جدوں جیاں چ بہیے تے جیاں کولوں کوئی نہ کوئی سکھن نوں ملدا اے۔ میں تہانوں اگے اک دن گل پیا دسدا ساں کہ جدوں بندہ گل کردا اے تے اوہ گل کردا اے جیہڑی اوہدے کول ہوندی اے، لیکن جدوں گل سندا اے تے فیر اوہ گل سندا اے جیہڑی کسے کول ہوندی اے۔ تے جے اپنیاں ای سناندے رہیے تے فیر میرا مطلب اے اوہ کسے کولوں تے نہ سکھی گئی۔ تے سکھن واسطے سننا بڑا ضروری ہوندا اے۔ بھاویں استاد ہووے، بھاویں کوئی بندہ وی ہووے، جدوں اسی اوہدے کولوں پچھاں دے یا اوہدیاں سناں دے، پچھن دے نال تے سنن دے نال بڑا کجھ سکھن نوں ملدا اے۔ میں اک طالب علم جیہا انسان ہاں، جیویں کہ مثال دے طور دے اتے میرے نزدیک ساری زندگی بیگ صاحب بندہ طالب علم ای رہندا اے۔ مثال دے طور دے اتے میں کلووال جانا ہووے تے مینوں نہ پتہ ہووے کہ کلووال نوں راہ کیہڑا جاندا اے۔ میں کھمبراں والے جا کے تے کسے بندے نوں پچھنا کہ یار میں کلووال جانا اے تے ایہدا راہ کیہڑا اے؟ اوہ دس چھڈے اگلا بندہ وی ایدھر نوں پے جاؤ۔ ایہدا مطلب اے کہ مینوں اوہ کلووال دے راہ دا پتہ نہیں سی تے میں اوس علم دا طالب ہاں۔ کوئی وی کم اے، بندہ ساری زندگی سکھدا رہندا اے، طالب علم رہندا اے، بندہ ادھورا اے۔ جیہڑی کامل تے مکمل ذات اے، اوہ صرف اور صرف اللہ دی ذات اے۔ اللہ پاک توں علاوہ جیہڑے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام، خاتم النبیین، امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم، اوہ اک ایسی ہستی نیں کہ جیہڑے اللہ توں بعد سب توں اعلیٰ، اعلیٰ ترین نیں، اوہناں توں علاوہ ہور کوئی اعلیٰ نہیں اے۔ باقی اسی انسان ہاں، ساڈے کول کوئی غلطی ہوئی جائے، کوئی کمی ہوئی اے، کوئی کوتاہی ہوئی اے، بھل جے بندہ، اوہنوں معاف کر چھڈنا چاہیدا کہ یارو یار بندہ بھلن ہار اے، بھل گیا تے ایہنوں درگزر کرو۔ ہیں؟ لیکن ایہہ دور ایسا اے کہ بندے بھلے نوں چھڈدے نہیں۔ کسے آکھن والے نے جیویں شعر آکھیا اے کہ سہہ جوڑے جوڑدا پھریں ایویں، اصلی لیڑے سجن ہون ہڈ دے نہیں۔ کافر پڑھ کلمہ مسلمان ہو گئے، پر بندے کفر دلاں چوں کیوں کڈھدے نہیں؟ کتے پے جاون تے بندہ بہہ جاوے، بیٹھے بندے نوں کتے فیر وڈھدے نہیں۔ پر ایہہ کتیاں دی عادت اے قصور مندا، اج بیٹھے بندے نوں بندے ای پئے چھڈدے نہیں۔ ہیں جی، تے ایہہ دور ایسا وے کہ جے بندہ کتے آکھے وی نا کہ میرے کول غلطی ہو گئی، معافی دے چھڈو، تے جی کرے اللہ معاف کر چھڈے، بندے معاف نہیں پئے کردے۔ ہیں؟ اوہ نال ای اک شعر یاد آ گیا بھلن توں، کہ بندہ بھل جاندا اے نا، بھلن ہار جو ہویا۔ اوہنے آکھیا، جس دن دی ہوش سنبھالی اے، کیتا ہڈ نہ بھن کے کار اے جی۔ آکھن شہر دے لوک نلائق مینوں، آکھن بندہ ایہہ بیکار اے جی۔ پر نندے جیہڑا وی کسے نوں بھل کے تے، اوہ نندیا آپ خدا دی مار اے جی۔ ہویوں بھل کے قصوری قصور مندا، بندہ بھل جاندا، بھلن ہار اے جی۔ ہاں جی۔